ماں اور باپ اللہ تبارک و تعالیٰ نے ہر انسان نو ایسا اے پھل عطا کیتا ہے، ایسا اے پودا عطا کیتا ہے۔ ماں اور باپ نو انج دا پودا اللہ تبارک و تعالیٰ نے بنا دیتا ہے کہ اگر اولاد چاہے تے ساری زندگی نہ ماں دا پودا خشک ہو سکتا ہے نہ باپ دا پودا خشک ہو سکتا ہے۔ باپ بھی انج تازہ رہ سکتا ہے، ماں بھی تازہ رہ سکتی اگر اولاد تازہ رکھنا چاہے تھے۔ اور پھر ایسا کام ہے کہ ایک خالی یہ نہیں کہ تسی اپنے ماں باپ نو خوش رکھنا ہے تو صرف اور صرف اللہ تبارک و تعالیٰ دی ذات نے تانوں جزا عطا کرنی ہے۔ ہاں اس تو تے بندہ پیچھے ہٹ ہی نہیں سکتا کہ رب نے اس انسان نو جزا عطا کرنی ہے جس نے اپنے باپ نو راضی کر لیا۔ اللہ تبارک و تعالیٰ نے اس شخص نو اس دنیا دے اندر بھی سکھ عطا کرنا ہے، آخرت دے اندر بھی سکھ عطا کرنا ہے جس نے اپنے ماں باپ نو راضی کر لیا۔ لیکن اس دے نال نال اللہ تبارک و تعالیٰ نے ایک ایسا نظام بنا دیتا کہ اے بندے تو اپنے ماں باپ نو راضی کر، تو اپنے والدین نو راضی کر، میں تیرے تے راضی ہو جاؤں گا، میرا محبوب تیرے تے راضی ہو جائے گا۔ میں تیرے تے راضی ہو جاؤں گا، میرا محبوب تیرے تے راضی ہو جائے گا۔ اور پھر ماں باپ دے اگر بندہ خدمت کرتا ہے تو پھر رب فرماندا ہے کہ اے تے میں خوش ہونا وا، میرا محبوب خوش ہوندا بے، اے تے میں جزا دینا کہ دنیا دے اندر بھی تینوں سکھ عطا کرنا، آخرت دے اندر بھی سکھ عطا کرنا۔ اس دے نال نالے بے کہ جڑا اپنے ماں باپ نو راضی کردا ہے اللہ تبارک و تعالیٰ فرماندا ہے کہ کل جدوں اے اس مقام تے پہنچے گا اے دی اولاد اینوں اسے طریقے دے نال خوش کر دے گی۔ جنج اے ماں باپ نو خوش کر رہا ہے اے دی اولاد اینوں خوش کر دے گی۔ اگر اے اج ماں باپ نو ناراض کر دائے تو سمجھ لو کل اے دی اولاد اینوں ناراض کرے گی، اور اے ماں باپ نو اگر ناراض کرے گا تو رب بھی ناراض ہوئے گا، رب دا محبوب بھی ناراض ہوئے گا، دنیا دے اندر بھی ذلت ملے گی، آخرت بھی ذلت ملے گی۔ اگر ماں باپ نو خوش کر لیا پھر دنیا بھی سور جائے گی، آخرت بھی سور جائے گی۔ حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ، او حضرت اویس کرنی جنہ نے ماں دی خدمت کی تھی حضور دی موجودگی دے اندر، حضور دا دیدار نہیں کر سکیا، حضور دا دیدار نہیں کر سکیا، لیکن مقام ایسا ملیا، مقام ایسا ملیا، ماں دی خدمت کرن دے نال مقام ایسا ملیا کہ رہندے کرن دے اندر نے تذکرے مدینے چو رہنے، رہندے مدینے دے اندر تذکرے مدینے دے اندر ہو رہنے، رہندے کرن دے اندر نے حضور مدینے دے اندر آپ تے تذکرے کر رہنے، اور صحابہ کرام رضوان اجمعین تشریف فرما سن تو حضور نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے انج ہوکا پریا جنج انسان اگر کوئی ایسی خوشی ملے یا کوئی غم ملے تو انج ہوکا پردہ ہے۔ حضور نے انج ہوکا پریا، جدو ہوکا پریا صحابہ کرام رضوان اجمعین عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ساڑھے ماں باپ قربان سرکار ارشاد فرماؤ کہ کی وجہ بنی؟ حضور نے فرمایا آج مینوں کرن دے اندروں میرے اویس دی خوشبو آ رہی ہے، کرن دے وچوں میرے اویس دی خوشبو آ رہی ہے۔ او اویس جڑا حضور دی بارگاہ چ آیا نہیں، حضور نو ویکھیا نہیں، مدعا دا چہرہ ویکھیا نہیں، واللیل والی زلفاں ویکھیا نہیں، ماں دی دعا ایسی ہے کہ حضور ہوتے تذکرہ کر رہے ہیں، حضور تذکرہ کر رہے ہیں۔ اور نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے صحابہ کرام رضوان اجمعین تشریف فرمانے، حضور نے فرمایا اے عمر
تواڈے دور خلافت دے اندر تسا حضرت علی نو نال لے لینا ہے اور کرن دے اندر جانا ہے. کرن دے اندر میرا اویس کرنی رہندا ہے, میرے اویس کرنی نو سلام دے دیا جی, میرے اویس کرنی نو سلام دے دیا جی. ایک کون ہے اویس جنہوں حضور سلام دے رہے نے, اور کون ہے اویس جنہوں اینا تذکرہ, اینی آدھا شان, اینا مقام ملدا پہ ہے کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضور ارشاد فرما رہے نے, او عمر جڑا گلی دے اندر لنگ جائے 10 میل تک پتہ چل جاندہ ہے کہ عمر آ رہے ابھی, عمر آ رہے جی. اس عمر دی ڈیوٹی حضور لگا رہے نے, اس علی دی ڈیوٹی لا رہے نے. خیبہ دا فدا کرنا کلے علی دی او بہادری, اور او علی جس نو رب العالمین ارشاد فرمائے کہ علی میرا شیر خدا ہے, علی شیر خدا ہے, یعنی رب دا شیر ہے. اور جنو رب فرمائے کہ علی میرا شیر ہے, او ایڈے وڈے نو حضور فرما رہے نے کہ علی تسا اور عمر نے تسا جانا ہے کرن دے اندر, میرے اس اویس کرنی نو سلام دینا ہے. ایک ہی مقام کتھوں ملیا, ماں دی خدمت چو ملیا, ماں دی خدمت چو ملیا. حضرت اویس کرنی ایک دن ماں نو عرض کر دینے, ماں جی اگر مہربانی کر دیو میری زندگی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے دے اندر نے, میں سندا رہنا وہاں کہ مدینے دیاں گلیاں دے اندر حضور چل دے نے, میریاں اکھاں ترسدیاں نے کہ حضور کیویں چل دے ہون دے, حضور کیویں گفتگو کر دے ہون دے, حضور دے رخسار کیسے ہون دے, حضور دا ودوحا دا چہرہ کیسا ہوئے گا, حضور دیاں ماداغ والیاں اکھاں کیسیاں ہون دیاں, علم نشرہ سینے والا سینہ کیسا ہوئے گا. میں چاہنا ماں کہ میں جا کے اس کالی کملی والے دا دیدار کر لواں. ماں نو جدوں عرض کی تھی, ماں نے آکھیا بیٹا میں تینوں اجازت دے دینا ماں, میں تینوں اجازت دے دینا, لیکن اینا دھیان رکھی ماں اے بڑھنی ماں دا دھیان رکھنا ہی. حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم اگر اپنے حجرہ مبارک دے اندر مل جانتے ٹھیک ہے, اگر نہ ملن تے انہاں نو ٹونڈن نہ چلا جائیں, واپس آ جائیں, ماں دا دھیان رکھی. حضرت ویس کرنی جاندے نے, جاندیاں جدو مدینے دے اندر پہنچ دے نے, مدینے دے اندر پیارے محبوب نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں گلیاں دے وچوں خوشبو آ رہی, ان کی مہک نے دل کے گونچے کھلا دیے ہیں, جس راہ چل دیے ہیں, جس راہ چل دیے ہیں, دربے بسا دیے ہیں. پیارے محبوب نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے دیاں گلیاں دے اندر حضور دی خوشبو ہے, جدر خوشبو بڑھتی جاندی حضور ادھر ہی ہوندے نے. حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پہچانے, جس گھر چوں خوشبو آ رہی ہوئے پتہ چلدا ہے اس گھر تواڈے تے میرے آقا تشریف فرمانے, تواڈے تے میرے آقا تشریف فرمانے. حضرت ویس کرنی جدوں مدینے دے اندر پہنچے آئے, انہاں گلیاں دا دیدار کیتا, انہاں گلیاں دے اندر او یار پھر دائے جس یار نو ویکھیا نہیں ہے, جس یار دا دیدار نہیں کیتا ہے. لوگاں نو پوچھ دیا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر جانا چاہ رہا ہاں. حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گھر مبارک
کتھے وے لوگاں دسیا کہ او سامنے گلی دندر تو پیارے محبوب نبی پاک صلی اللہ علیہ وسلم دا کار رہے حضرت ویس کرنی چل دیاں جا دروازہ کھٹکھٹان دے نے اندروں آواز آئی کون ہے آکھیا میں ویسا آکھیا حضور دے کار دے اندر کوئی نہیں آکھیا چلو ٹھیک ہے اگر حضور کارچ نہیں نے ذرا دروازہ کھول دیو تسی پردہ کر لو میں نے وہ جگہ دس دیو جتے میرے آقا تشریف فرما ہوندے نے آنکھوں کملی والا آ گیا تھا سویرا ہو گیا نوری ازلی چم گیا نوری ازلی چم گیا غائب ہنیرا ہو گیا اے حضرت ویس کرنی جاندے نے جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم جس مقام تے تشریف فرما ہوندے نے اس مقام تے جا کے بوسا لیندے نے بوسا لے کے واپس چلے جاندے نے جدوں ماں دی خدمت دے اندر جاندے نے ماں پوچھیا بیٹا آ گیا ہے عرض کیتی ماں آ گیا ماں لیکن حضور دا دیدار نہیں کر سکیا ماں حضور دا دیدار نہیں کر سکیا ماں نے آکھیا کی ماں نے آکھیا اے پترا تو پریشان نہ ہو رب نے تینوں بڑیاں عظمتاں عطا کرنیاں نے بڑیاں عظمتاں عطا کرنیاں نے اگر اج ماں دی خدمت ماں دے کہنے تے ماں دے حکم تے واپس آ گیا ہے ماں دی تابعداری کی تیوں تے اے ویس یاد رکھی رب نے تینوں ایسی جزا دینی ہے کہ رہندی دنیا تک تیرا نام جاری اور ساری رہے گا نام تیرا جاری اور ساری رہے گا اور او ہوئی گا لے کہ آج ممبران دے ہوتے ہیں حضرت اویس کرنی دا نام لیا جاندہ ہے ایک کیوں لیا جاندہ ہے اس واسطے لیا جاندہ ہے کہ انہیں ماں دی خدمت کی تھی ماں دی خدمت کی تھی اور پھر ماں دی خدمت کی تھی ماں نے دعا کی تھی یا مولا اے میرا اویس حضور دی تڑپ دے اندر ہوندہ رہندہ ہے حضور دے دیدار نو ترسدہ ہے یا مولا انو شانہ تو عطا کر دے تو عطا کر دے جدو ماں ہاتھ اٹھا لوے پھر رب ماں دی دعا نو رد نہیں کردہ ہے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے کے آئے نے حضور اینج جدوں حجرہ مبارک دے اندر داخل ہوئے نے آپ نے فرمایا عائشہ آج میرے گھر دے اندر کوئی آیا سی اویس نام دا میرے گھر دے اندر کوئی آیا سی اویس نام دا جد کہ حضور دی بارگاہ دے اندر آئے نہیں انج آمنے سامنے ہوئے نہیں لیکن کیویں پتہ چل گیا ہے آج حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے عائشہ میں نو انج لگدا ہے جی میں میرے گھر میرا اویس یار آیا سی میرا یار اویس آیا سی حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے عرض کی تھی آقا حضور بالکل اویس آیا سی میں تے نام بھی پہلی والی سنیا ہے لیکن سونیا توڑی بارگاہ پہلے کدی آیا نہیں پہلے کدی ذکر نہیں کیتا ہے لیکن سونیا تسی کمیں پچھانیا وے حضور نے فرمایا جے میرا یار اویس کرن دندر بیٹا ہو کا پرے تے محمد نو مدینے پتہ چل جاندہ ہے مدینے دندر پتہ چل جاندہ ہے تے آج میرا یار اویس میرے گھر دندر آیا ہوئے تے میں نو پتہ نہ چلے پتہ چلیا اے شانہ کیوں ملیا اے مقام کیوں ملیا اے مقام ملیا تے اپنی ماں دیاں دعاواں دے صدقے ملیا ماں دیاں دعاواں دے صدقے ملیا آج وقت بھی پورا ہو گیا حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ
बायजीद बुस्तामी रहमतुल्लाह अलैह इन्हां दे बारे दे अंदर आउंदा है कि बायजीद बुस्तामी रहमतुल्लाह अलैह आप सारी सारी रात अल्लाह दी इबादत करनी, रियाज़तां करनियां ने, वो मकाम नहीं मिलिया जो मकाम तलाश कर रहे सन। एक रात ऐसी हुई माँ ने पानी मंगिया है, इत्फाकन घर दे अंदर पानी कोई नहीं है। बायजीद बुस्तामी रहमतुल्लाह अलैह आपने प्याला मशक लई लैके दरिया तो पानी भरन वास्ते चले गए ने, पानी भर के लैके आए ने। जदों पानी भर के लैके आए ने माँ सो गई है, माँ सो गई है। हजरत बायजीद बुस्तामी रहमतुल्लाह अलैह माँ दे सिरां दी खड़े रह गए ने। रात दा पहरा हो गया वे, माँ दी अख खुली वेख्या कि बेटा पानी लैके खड़ा होया वे, बेटा पानी लैके खड़ा होया वे। फरमाया ऐ बायजीद की गल है पानी लैके खड़ा है? अर्ज की मां जी तुसा राती पानी मंगिया सी, मैं उदों दा पानी लैके खड़ा वां। आपने फरमाया बेटा तू आराम कर लेंदा। आख्या मैं ध्यान दिता कि किसे वक्त भी मां दी अख खुल सकती है। मां जदों बेटे नू पुकारे बेटा सो जावे, ना ना बेटा पानी लैके खड़ा होएगा, बेटा पानी लैके खड़ा होएगा। जदों इन्नी बात हुई ते मां ने दुआ दी, या रब्बुल आलमीन जेड़ियां मेरा बेटा ख्वाहिशां ब्याह करदा है, आरज़ुआं करदा है, तमन्ना ब्याह करदा है, मकाम हासिल करना चाहता है, तू मकाम बुलंद अता फरमा दे। मां दी दुआ हुई, मां दी दुआ हुई ते फिर रब ने ऐसा मकाम अता किया। बायजीद बुस्तामी रहमतुल्लाह अलैह आप फरमाउंदे ने मैं इबादतां रियाज़तां करता रहा वां, ऐसा मकाम नहीं मिलिया जो मां दी दुआ नाल मिल गया है। आख्या पुछो बायजीद दे कोलों, पुछो बायजीद दे कोलों मां किंज झोली भर दे दी, एक घड़ी दी खिदमत जी दी, एक घड़ी दी खिदमत जी दी, गौस कुतब कर दे दी। अल्लाह तबारक व तआला दे अगे दुआ है अल्लाह रब्बुल आलमीन सब दे वालदैन नू अल्लाह रब्बुल आलमीन जिंदगी भी अता फरमाए, तंदुरुस्ती अता फरमाए और सब दी औलाद नू वालदैन दा फरमा बरदार बनाए। आमीन। अल्हम्दुलिल्लाह।